میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے اور ساؤنڈ والے دے ساؤنڈ تو بھی صدقے تے ایدے تو بھی صدقے اجے تک ساؤنڈ چلدا پیا حالاں جتھے پسروری تقریر کر جائے ساؤنڈ اکثر بہ جاندا ہے پسروری شیر بنگال شیر الہ آباد شیر اوکاڑا شیر لاہور شیر قصور شیر بنگال پسروری اتنا رب نے آواز دیتا میں ایک جگہ اپنی جگہ پہ بھیجیا میں یار جلسہ تو میں پہنچ نہیں سکتا بڑی دور ہاں اتنے تقریر کر میرا تو بھی ٹپا اگے مار دیتا چھوٹے لا دیاں گے موچھے پا دیاں گے اور نانی یاد کرا دیاں گے اور تارے بہا دیاں گے جیڑا قرآن و سنت دی توہین کرے گا سر من دیاں گے گٹر چن دیاں گے سارا مجمع کبھی وہ تو صرف تارے بہاندا ہے تندا جے ایک گٹر ہے تندا جے کہ اسی اڑا دیاں گے یہ کر دیاں گے وہ سانو اللہ نے کڈے کڈے سونے ہیرے خطیب دیتے اللہ پسروری نو لمبی زندگی عطا فرمائے کچھ ہے 50 دا جتھے بہندا تے کھلوندا تے دنیا ویندی ہے بھی کوئی وہابیاں دا مولوی بیٹھا اور ایک مولوی ایویں رولا پائی پھردا پاگل جہا اہل حدیثاں دے خلاف او وہابیاں لے تقریر ہو گئی میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے